جوہر نہیں بنا دے جڑے ہوڑ ساتھ سونا نہیں بڑھے گا بھاویں چڑھیے لکھ خزینے بنا ادب میں جا تنے میرا کامل باو بھاویں مریے بچ مدینے میرے علی نے دسیا اے نبی دا حیا دنیا چاہ کے کیویں کرنا ہے اے میرے علی نے دسیا اے نبی دا حیا ماں دے پیٹ دے اندر کیویں کرنا ہے حضرت فاطمہ کہندیاں نے آخر دن آ گیا جس دن علی نے میرے گھر آنا ہے آ فرمانیاں نے میں نبی کریم دے پیچھے خانہ کعبہ دا طواف کر رہی ہاں اے میں اچانک محسوس کیتا اے بچے دی ولادت دا دن قریب آ گیا ہے حضور دی چاچی جان نبی کریم نو عرض کردیاں نے اے میرے بھتیجے لگدا انج اج بیٹے دی ولادت دا وقت قریب ہے میرے حضور نے فرمایا چاچی ذرا کعبے تو باہر ہو جاؤ چاچی جان کہن لگیاں میرے بھتیجے میرے کو گھر نہیں جایا جانا اگر کعبے تو باہر ہو کے بچے نو جنم دے لواں اجے حضور دی چاچی کعبے سے باہر نہیں نکلیاں خانہ کعبے دی دیوار پھٹ گئی ہے تے آواز کی آ رہی ہے گھر نہیں جا سکتی تے اپنے گھر نہ جا آج بیت اللہ دے اندر آ کے اے رب کائنات دے گھر دے اندر آ کے بچے نو جنم دے دے مولا کائنات دی پیدائش رب کائنات دے خانہ کعبہ دے اندر آئی ہے اے بیت اللہ شریف دے اندر علی نے اکھاں کھولیاں نہیں اے نبی کریم دی بارگاہ دے اندر حضور دی چاچی جان علی نو چک کے لے آئیاں پھر آ کے رس کر دیا نے میرے بھتیجے اے اللہ کریم نے میں نو لال عطا فرمایا اے میرا پتر 3 دن ہو گئے نے اکھاں کھول نہیں رہا میرے مصطفیٰ نے مولا کائنات نو اپنے ہاتھاں تے چکیا مصطفیٰ کریم نے فرمایا چاچی پریشان نہیں ہونا اس کائنات محمد روان نہیں آیا اس کائنات محمد لوگاں نو ہسانا ہے چونکہ میرے مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر اے چھڑا بھی آئے انہیں آ کے اعلان کیتا ہے نگر ہو چھڑے بساتا ہے محمد نام پڑھیے پڑھیے نگر ہو چھڑے بساتا ہے محمد نام دلوں سے مٹاتا ہے محمد نام آج اے شعر پڑھنا نہیں سی پتہ کیوں پڑھیا ہے ساڑھے جڑے سابقہ خطیب سن نا جاوید صاحب غالباً انہاں دی برسی دا بھی دینے آج تے اس طرح ذکر کرو تسی میں انہاں نو ہور تے کچھ دے نہیں سکدے پڑھ پڑھ کے آخر تے انہاں دی روح وصال ثواب ہی کر دیں گے یار بے شک میں نہیں تو کہندا کہ کھڑے ہو جاؤ یا ہاتھ کھڑا کرو میرا ہی مزاج نہیں بے شک آہستہ آہستہ سارے پڑھ لو نگر چھڑے بساتا ہے محمد نام نگر چھڑے بساتا ہے محمد نام میرے کریم نبی دے ہتھاں تے جدوں علی آئے علی نے اکھاں کھولیاں کعبہ نظر نہیں آیا میرا عشق میرا ایمان ہی کہندا ہے مولا کائنات دا ذہن بنے ہوئے گا میں اکھاں کعبے چ نہیں کھولنیاں اے جدوں علی نے اکھاں کھولیاں نے اے کعبے نو نہیں ویکھنا بلکہ کعبے دا کعبہ ویکھنا ہے علی نے اکھاں کھولیاں تے کی نظر آیا ہے میرے مصطفیٰ دا چہرہ یار باقی فضائل تے پیچھے اس علی دی کیا شان جڑا کائنات چو آکے اکھا کھولے تو مصطفیٰ دی زیارت ہو گئی مصطفیٰ دی زیارت ہو گئی تو مصطفیٰ کریم نے فرمایا توجہ بھائی مصطفیٰ کریم نے فرمایا چچی جان ایک بیٹے نو گڑتی بھی دیتی ہے نہیں دیتی
چچی جان بول کے کہنے لگی ہیں محمد تیرے نالوں ود کے بچیاں نوں گھٹیاں کون دے سکتا ہے؟ سبحان اللہ. کیونکہ کائنات دا مسلمہ ایک قانون ہے، لوگ وڈیرے کہندے نے پتر نوں جدی بھی گڑتی دتی جائے نا او وڈیاں ہو کے جیڑی بھی عادت کردا لوگ کہندے نے فلاں بندے نے نوں گڑتی دتی سی، فلاں بندے نے گھٹی دتی سی. میں کہنا یار کمال نہیں ہو گیا علی دی شان، پھر اس علی دیاں عادتاں محمد نال رلدیاں ہونگیاں نہیں رلدیاں ہونگیاں. مصطفیٰ کریم نے کوئی شہد دی گھٹی نہیں دیتی، اللہ کریم دے محبوب نے علی نو ہتھاں دے چکیا تے اپنی زبان دے نزدیک کر کے نا اپنی زبان علی دے منہ دے اندر رکھ دی. سبحان اللہ. گاٹے سبحان اللہ. سبحان اللہ. اپنی زبان، واہ بھائی واہ، جس زبان دا ذکر اللہ قرآن چو کرے. علی دے منہ دے اندر میرے مصطفیٰ نے زبان رکھی. اللہ کی عزت کی قسم میں کتاباں چ پڑھیا مولا کائنات کے اندر ادوں تک کریم آقا میرے منہ چ زبان نہیں سن کڑتے جب تک میں سو نہیں سجاتا. علی نبی دی زبان چوس رہا ہے، پھر زبان دا اتنا اثر ہویا پاویں خیبر دا جتنا مرضی وزنی دروازہ ہوئے، علی اپنے ایک ہاتھ نال اونوں مارے کہ خیبر دا دروازہ اکھڑ جائے. مولا کائنات نو گڑتی دا اتنا اثر ہویا کہ مصطفیٰ کریم نے فرمایا جدے حق ہوئے گا او دے علی ہوئے گا. یعنی کہ جدے علی ہوئے گا او دے حق ہوئے گا. میں پہلے دسیا ہے الحمدللہ اصل جی میں حضور جناب حضرت ابوبکر صدیق دا ذکر کیتا نا، سنی ایسے طرح علی دے ذکر کرتا ہے. اور اے مولا کائنات جنہاں دے بارے چ میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جن نے حضرت آدم دا سینہ ویکھنا ہوئے وہ میرے علی دی زیارت کر لے. میرے مصطفیٰ کریم نے فرمایا جن نے حضرت عیسیٰ دا زہد اور تقوی ویکھنا ہوئے وہ میرے علی دی زیارت کر لے. اگلی بات میرے مصطفیٰ کریم نے فرمایا جن نے میں محمد دا اخلاق ویکھنا ہوئے نا وہ علی نال گل کر کے ویکھنا. یار جی دے بارے چ میرا نبی فرمائے کہ علی دا اخلاق اعلیٰ، علی دا کردار اعلیٰ، پھر لوگ یہ تان بازی کرن کہ علی صحابہ نہ لڑتا رہا، لوگ یہ تبرہ بازی کرن علی ابو بکر صدیق نہ لڑتا رہا. اور میں کہنا یار اے تیری میری عقل دے گھوڑے نے، تو تے میں جتنے مرضی دوڑا لئیے مگر جیدے کوئی اخلاق ہی محمد دا ہوئے، جیدے کوئی اخلاق ہی نبی کریم دا ہوئے وہ تے نہیں نہ صحابہ نہ لڑ سکتا. برادران اسلام مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی گھٹی دا اتنا اثر ہویا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے کول پلدے پلدے حضرت علی جدو 8-9 سال دی عمر ہوئی تے ایک عربی پہلوان جنہیں سنیا سی کہ کوئی ایسا علی آیا اس کائنات دے اندر جنہیں کوئی پہلوان بھی نہیں جت سکیا. چلدا چلدا مولا کائنات دی بارگاہ پہنچن تو پہلے ایک گلی دے اندر ملاقات ہو گئی. مولا کائنات دی عمر 8 سال اور عربی پہلوان گھوڑے تے بیٹھا ہے.